رب دې مانا خفا مکڑا ستا خفگان میں تباہی دا ستا پا مخوخ کار کڑے اللہ خپل خدای دا ستا رضا دا رب رضا دا ستا خفگان دا رب خفگان دے ستا رضا دا رب رضا دا ستا خفگان دا رب خفگان دے سوک چتا تا در نزدے شو دای رب تا رسائی دا خلق بوائی چیز ویف دے دا حدیث ما تک کافی دے خلق بوائی چیز ویف دے دا حدیث ما تک کافی دے یار استا صفت ثواب دے اغیار وائی خطائی دا کدانور دے کس پگمائی دا کدا ستوریو کا اسمان دے کدانورو کس پگمائی دا کدا ستوریو کا اسمان دے عاشقان پدی پوہی گستا دا حسن رنائی دا معصومان خاموش رہ دا مشران وے سبحان اللہ عاشقان پدی پوہی گستا دا حسن رنائی دا ٹول موائے صرف عاشقان وے سبحان اللہ صرف تا محمد مصطفیٰ علیہ السلام عاشقان وے سبحان اللہ کدانوارو کس بگمے دا کداستوریو کا اسمان دے عاشقان پا دے پوہی گے ستا دا حسن رنائی دا زڑمے دا غواری جانانا چسا ہر ما خام درد للے زڑمے دا غواری جانانا چسا ہر ما خام درد للے یار عرب کے زا عجم کے دیر گرانا جو دائی دا جان زار کو مال زار کو خلطان رستا نشول جان زار کو مال زار کو خلطان رستا نشول یار تا چکم زڑنو لڑک کری صفائی دا جان زار کو مال زار کو خلطان رستا نشول یار تا چکم زڑنو لڑک کری صفائی دا منتحان برت للستا لا مکان کے راس کولستا جبرائیل درتا حیران دے سمرا جخت اشنائی دا یو اختبا دے جانانا پا تمام جہان ورنکم یو اختبا دے جانانا پا تمام جہان ورنکم دا جہان بس قیمت ویستا سو نخ قیمت دا یو اختبا دے جانانا پا تمام جہان ور نکم دا جہان بس قیمت وی ستاسو نخ قیمت دا اے مجنونا ما غمجن محمد زمان سر لکینا او مجنونا ما غمجن محمد زمان سر لکینا چه داستا مین سہیدا او کا زمان مین سہیدا چه داستا مین سہیدا کا زمان مین سہیدا جزاکم اللہ احسن الجزا الحمدللہ